ہوئے خوشیاں ماتم بدل گئیاں. یہ مطلب ہے کوئی پتہ نہیں موت کداں کتھے کیویں کیڑے رنگ وچ کیڑی جا تے آ جائے. ہن امیر المومنین آقا دا جملہ سمجھا سی. حجت خدا حسنین دا بابا فرمیندے بدترین ہے او انسان جس نو حالت گناہ وچ موت آ جائے. کیڑا بدترین ہے او انسان ہاتھے شراب دا جام ہاتھ موت آ گئی, منہ شراب دی بدبو آئی تے موت آ گئی, سود دے پیسے گندا بیٹھا تے موت آ گئی, رشوت نال جیب بھریندا بیٹھا تے موت آ گئی, رقص و سرود دی محفل غریب دی عزت نو نچیندا بیٹھا تے اتھائی موت آ گئی. بدکاریاں دے بعد غسل جنابت واجب ہا تے موت آ گئی. کہیں عالم دی توہین بیٹھا کردائی اتھائی موت آ گئی. بھراواں نو لڑاون کان غیبت بیٹھا کردا تے موت آ گئی. شریف دی توہین پہ کردا تے موت آ گئی. یتیم تے ظلم کریندا بیٹھا تے موت آ گئی. فرمایا کیڑا بدترین ہے وہ انسان جنہوں حالت گناہ وچ موت آ جائے. اللہ جانے دربار توحید وچ پیشی کی میں سے. میرے برادر بزرگ زور خان سے قبلہ کلو میں ایک جملہ سنائی, خدا طول عمر عطا فرمائے. بے فرمینے اللہ نے ایک زندگی دا اور 14 نے اصول دسے. ہر گل کرن تو پہلے, ہر کام کرن تو پہلے, ہر محفل وچ بیٹھن تو پہلے سوچ جے اتھائی موت آ گئی کیا 14 دے متھے لگن دے قابل ہاں. تیرا ذہن ضمیر قبول کرے تا بیٹھ جا. ندامت شرمندگی ہوئی اس محفل وچ نہ بیٹھیں. کوئی پتہ نہیں کیڑے رنگ وچ موت آ. اور دوسرا توڑے اور میرے آقا ارشاد فرمیندے برود معاشر ڈھیر ساریاں منادیاں ہو سن, مختلف گناہ دیاں منادیاں تے اعلان ہو سن. کتھن شرابی کوئی صفا, کتھن بے نماز کئی صفا, کتھن بزرگ ماں باپ دی توہین کرن والے کئی صفا, کتھن یتیمات ظلم کرن والے کئی صفا, کتھن سادات دا حق کھامن والے کئی صفا, کتھن دھیاں بہناں دے حق تے قبضے کرن والے کئی صفا. فرمایا ہر گناہ دی منادی, ہر منادی تے کئی صفا. میرے آقا امیر المومنین فرمانے کیڑا بد نصیب ہے او بندہ جیڑا ہر منادی تے کھڑا ہوئے. کیڑا بد نصیب ہے او انسان بے نمازیں دی منادی ہوئی ہے تاں کھڑے, بے روزیتیں دی منادی ہوئی ہے تاں کھڑے, ماں باپ دے گستاخاں دی منادی ہوئی ہے تاں کھڑے, سود کھاون والےاں دی منادی ہوئی ہے تاں کھڑے, شرابیاں دی منادی ہوئی ہے تاں کھڑے. فرمایا کیڑا بد نصیب ہے او بندہ جڑا ہر منادی تے کھڑا ہوئے. اللہ جانے 14 دے متھے کی میں لگ سے. او سادات غیر